کر سکتے اپنا ایمان تو قائم کر لو شیر اسلام شیر اسلام شیر اسلام شیر اسلام شیر اسلام زندہ باد سبحان اللہ حق کے سبحان اللہ حق کے ہاں مراد کی اسلام نو سمجھی بیٹھے تباہی پھرائی جاندے نے قسم ذات دی کر کے نا اپنا ایمان گوائی جاندے لوکاں دا گل بن مجدد اسلام اے اللہ اللہ کا یہ مطالبہ عاجزوں سے نہیں مسکینوں سے نہیں غلاموں سے نہیں جو غیروں کی غلامی پاک کا توق پہن کر بیٹھے ہوئے ہیں اللہ کے بندوں عاجز بن کر سیاسی محکوم اور غلام بن کر بیٹھے ہوئے ہیں بنی اسرائیل کی طرح اللہ ان سے یہ نہیں کہتا تم حکومت قائم کرو فرعون کو ختم کرو نہیں ان کا اس کا مطالبہ یہ ہے اپنا ایمان تو قائم کرو اور ایمان کیویں قائم ہونا ہے کہ طاغوت دے اندروں منکر تے بن بو بے شک حق کے واہ واہ منکر تو بنو طاغوت کے منکر تو بنو بے شک منکر تو بن جاؤ طاغوت کے ہن ادھر ویکھو بنی کے دے نال بندی کے دے نال چلدی کے دے نال ادھر ویکھو جیڑی قوم اپنا ایمان نہ قائم کر سکے وہ نظام کیویں قائم کرے گا سبحان اللہ وہ چلا گیا تعلیم دے گیا اساں ہر بندہ پیر ملوں عوام کوئی کی کیڑا دین دا ٹھیکے دار بندا ہے کوئی کس رنگ وچ بندا ہے کوئی کس رنگ وچ بندا ہے سارے دی پیا گل کرنا بلا تخصیص سبحان اللہ بتاؤ اساں سارے بال اپنے پڑھے دے ہیں ولا ہر ایک بال پڑھ گیا ولا پیر کنے گیا حضور دعا فرمائے لگ وجے پیر ولا دعا منگیو سے اللہ اللہ چھوڑی شد ولا ہون تے کاکا خالی پوتر دی گال نہیں ہون تے ٹبر دا ٹبر لگ دے پورا دینا پوتر بھی لگ دے نال پترانی بھی لگ دی دینو جی ٹبر دا ٹبر ولا دو ہی پہ تھی دن اللہ سارا لگ وجے ولا منتا تھی دن میرا سہی پیرا پوتر لگ گیا پہلی تنخواہ تیری تبر لگ گیا تو ساری دی تیری سبحان اللہ سبحان اللہ کلمہ رسول دا جو پڑھی بیٹھے کلمہ پڑھے دے ودن بوڈ نہیں مردے نا مراد بیمانا رلیا کفر نال کھڑے نہیں پلے دا کلمہ مدی کار خدا دا پووی تو آپ پہلے مسلمان تھی شیر اسلام یہ گال سمجھو وی سال پنجی سال نوکری کی تو وال پنشنر ریٹائر تھیا وال پنشنر تھیا ہون ایک کھیپ مکان آلی اگو وال دعا شروع اللہ پوترا مل گئے ہی اوترے ریڑھان آلے دا وی اللہ اگو دے سوچی ایو لگ پوے وہ جیڑی قوم پیڑھیاں در پیڑھیاں تعلیم دے دے تے کفر دے نظام کو چلاون دی تمنا تے دعا وچ مصروف ہے اے تے عقیدے والا فرض ختم کر بیٹھے عقیدہ ہی جس لے مک گیا ایمان مک گیا کلمہ اتو جو پیا پڑھ دے فائدہ کی ہاں وے بے شک واہ یورپ کی غلامی پہ رضا مند دسو تے صحیح سبحان اللہ تیرے تے فرض ہے جو عاجز ہیں تے نفرت رکھی مکاون دی دعا کری قائم رکھن دی نہ کری نہیں تے آپ مرتد فی باسیں ہن پتہ لگے نہیں تھبو کیوں آندن اے تھبو ہی سن اے ایمان تے غیرت دا مل لے
بے ایمان تے دلے بنن دا مول ہے. کلمہ لکھا کھڑے کلمہ پڑھی کلمہ کلمہ حاج ہائے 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 ہے طواف و حج کا ہنگامہ اگر پاکی تو کیا سارا قلندر اقبال فرمے دے ابلیس آخ دے ابلیس آخ دے ابلیس دی نسل اج دے مسلمان کو دیکھ دیکھ دے آدھی ہے کیا آدھی ہے ہے طواف و حج کا مسلم کی تیغ بینیاں واہ واہ مسلم دی تیغ بینیاں اے اندر دی اندر دا کی دا ہی جیڑا ہر حال وچ رکھنا فرض ہے او بھاویں دکان تے بیٹھے بھاویں بازار وچ ٹردا پے بھاویں ستا پے بھاویں جاگدا پے ہکو عقیدہ نفرت طاغوت دے نال طاغوت دا انکار رکھنا فرض ہے سکتا نبی دے صحابہ وانگ زور نہیں رکھنا دل وچ نفرت تے قائم نہیں کر سکتا نہ کر رب تے نہیں زور